بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافعی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر علماء کرام نعت خانہ نشیر لساں بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی اس جامعہ مسجد دے اندر انعقاد پذیر محلہ جناح پارک کلونی نمبر 2 میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دیبانی محترم المقام عزت مآب جناب چودھری عاشق حسین صاحب بجران جناب چودھری احمد بجران صاحب اور تمام بجران برادران اور انہ دے دیگر تمام معاونین جنہ نے دام در میں قدم سخن اس محفل مبارکہ چہ حصہ لیا. منوں اور آپ احباب نو ایک مرتبہ پھر اللہ دے گھر وچ بیٹھ کے اللہ دے محبوب کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ اس رات دا صدقہ جس رات دی صبحونو حضور اپنی مادی گودی تشریف لگے آئے اور صدقہ انہا راتاں دا جڑیاں نبی کریم نے غار سعود غار حراج گزاریاں. اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے. قرب و جوار تو اسی سارے تشریف لکے آئے اور رسول کریم دے جوڑے پاکان دی خیرات اچ اللہ کریم سبنو ہر قدم تنے کے ذخیرے میسر فرمائے. ثنا خان رسول جناب محمد افضل قادری صاحب اور دیگر تمام علماء میرے دائم بین تشریف فرمانے. میں فردن نام تو واقف نہیں ہیں، بس دعا گوہاں کہ اللہ سب دی حاضری کو قبول فرمائے. جناب چودھری ڈاکٹر احمد بجران صاحب نل میرا بڑا محبتان دا رشتہ ہے اور پرانا رشتہ ہے، مگر میں جدو بیمار ہویا اور انہوں نے میں اتنی خدمت کی تھی اور اتنا میرا تعاون کیتا کہ بالکل فیملی دے فرد دی طرح اور اس حوالے نالے میرے محسن بھی نے اللہ عمر خضری عطا فرمائے، دنیا و آخرت دی ساریاں بھلائیاں عطا فرمائے. انہ دی ساری فیملی اور خصوصاً انہ دی والد گرامی نو دیکھ کے منو بڑا خوشی ہوندی ہے.
کہ انہوں نے اپنی اولاد کی تربیت بڑی اچھی کی تھی اور بچیاں نو دینی تعلیم بھی دلوائی اور دنیاوی تعلیم بھی دلوائی. اللہ کریم نے انہوں نے ظاہری و باطنی حسن نال بھی نوازیا ہے. تو یہ بڑا مشکل ہوتا ہے اولاد کی تربیت کرنا، سارے تو مشکل انسان دی زندگی دا مرحلہ ہوتا ہے، مگر انہوں نے الحمدللہ اپنی اولاد کی بہت اچھی تربیت کی تھی. اللہ کریم انہوں دا سایہ نہ دے سراں تے ہمیشہ سلامت رکھے. گرامی قدر حضرات، میلاد شریف دا ماہ مکرم تشریف لے کے آیا. ربیع الثانی شریف دا بس آغاز ہون والا ہے. گلی گلی کریا کریا اہل سنت و جماعت نے نبی کریم علیہ السلام دے میلاد شریف دی محافل نو سجایا. 2-4 دن قبل بھی میں تواڈے اسے محلے دے اندر اقبال مسجد وچ تقریر کر کے گیا، تو اتھے بھی میں اعلان کیتا کہ میں انشاءاللہ 2-4 دن بعد پھر حاضر ہونا ہے. تو الحمدللہ حاضری ہو گئی. قرآن مجید فرقان حمید دی میں 2 آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا. ان آیات وچ اللہ کریم نے اپنے محبوب دیاں صفات نو بیان فرمایا. پہلی صفت ارشاد فرمائی یا ایھا النبی، فرمایا اے غیب دی خبر دینے والے محبوب، انا ارسلناک شاہدا، اسا تہانوں حاضر و ناظر گواہ بنا کے بھیجیا، ومبشرا و نذیرا، اور تہانوں اسا خوشخبریاں سنان والا اور ڈر سنانے والا بنا کے بھیجیا، وداعیا اللہ باذنہ، اللہ دے حکم دے نال اللہ دے طرف دعوت دینے والا، وسراجا منیرا، چمکن تے چمکانے والا سورج بنا کے بھیجیا. اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نے جدو خالق نے بناون دا ارادہ کیتا تو ارشاد فرمایا کہ انی جاعل فی الارض خلیفہ، فرمایا اسی زمین تے اپنا ایک خلیفہ بنان والے ہاں. داؤد علیہ السلام نے فرمایا یا داؤد انا جعلناک خلیفۃ فی الارض، فرمایا کہ اے داؤد اسی تو زمین تے اپنا خلیفہ بنان والے ہاں. ابراہیم علیہ السلام نے فرمایا انی جاعلک للناس اماما، اسی تانوں لوگاں دا امام بنان والے ہاں. نبیاں نے فرمایا بنان والے ہاں، پر جدو یار دی واری آئی فرمایا نبی بنا کے بھیجے آئے، شاہد بنا کے بھیجے آئے، مبشر بنا کے بھیجے آئے، نذیر بنا کے بھیجے آئے، تے سراج منیر بنا کے بھیجے آئے. اپنے یار نہ رب نے ادھار نہیں کیتے. اللہ نے انبیاء نو جتنیاں علیحدہ علیحدہ شانہ عطا کیتیاں او ساریاں کٹھیاں کر کے وچ ہور ملا کے تے اپنے یار دی جھولی چپا دیتیاں. حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری، آنچ خوبہ ہمہ دارن تو تنہا داری، بادد خدا بزرگ توئی قصہ مختصر. اللہ نے ساریاں شانہ تے عظمتہ محبوب دی جھولی چڑھال دیتیاں. ان آیات وچ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا النبی، ایک ایک لفظ تے گفتگو کریے تو علیحدہ علیحدہ تقریر ہے، مگر میں 2 لفظوں تے گفتگو انشاءاللہ عرض کرنی ہے. فرمایا یا ایھا النبی. کسی بھی زبان دا ترجمہ اٹھا کے دیکھ لو، ہر زبان والے نے ادھا ترجمہ کیتا اے نبی. اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ امام اہل سنت فرماتے نے کہ یا بھی عربی دا لفظ ہے، ایو بھی عربی دا لفظ ہے، نبی بھی عربی دا لفظ ہے. تو کی وجہ ہے کہ یا دا بھی ترجمہ کیتا، ایو دا بھی ترجمہ کیتا، لفظ نبی دا ترجمہ کیوں نے کیتا؟ نبی دی جگہ لکھ دیتا نبی، اے نبی. نبی بھی تے عربی دا لفظ ہے، ایدہ بھی تے کو ترجمہ ہے نا. اعلیٰ حضرت فاضل بریلی فرماندے نے نبی نبا ان چ نکلیا، نبا ان دا معنی خبر. تو نبی انہوں کہندے نے جڑا خبر دے وے. بھائی خبر تے اخبار بھی دیندہ ہے، سارا دن نیوز چینل والے خبریں دیندے نے. تو کیا او معاذ اللہ نبی نے؟ ہرگز نہیں. ایدہ مطلب ہے کہ ہر خبر دین والے نو بھی نبی نہیں کہندے. پھر نبی کنو کہندے نے؟ تو نبی اللہ دی خبر دیندے نے، او بھی غیب ہے. نبی فرشتیاں دی خبر دیندے نے، او بھی غیب نے. نبی جنت دی خبر دیندے نے، او بھی غیب. نبی دوزخ دی خبر دیندے، او بھی غیب. نبی قبر دے حالات دی خبر دیندے، او بھی غیب. نبی قیامت دے بعد دے حالات دی خبر دیندے، او بھی غیب ہے. ایدہ مطلب ہے کہ نبی او ہوندہ جڑا غیب دی خبر دے وے.
اعلی حضرت نے لفظ نبی دا ترجمہ لکھا تے آپ نے فرمایا یا ایھا النبی، اے غیب دی خبر دینے والے محبوب۔ قرآن مجید حضرت عیسیٰ علیہ السلام کا قول اللہ کریم نے بیان فرمایا انبئکم بما تأکلون وما تدخرون فی بیوتکم۔ انبئکم فرمایا میں خبر دینا، بما تأکلون وما تدخرون فی بیوتکم، جو کھا کے آئے ہو تو جو گھراں چ رکھ کے آئے ہو وہ میں خبر دینا۔ میں نہیں پتا تسی کی کھا کے آئے ہو، تو ہانوں نہیں پتا میں کی کھا کے آیا، پر نبی کی کہہ رہے ہیں انبئکم بما تأکلون، میں خبر دینا جو کھا کے آئے ہو۔ میں تے تو آنوں نہیں پتا ساڑھے گھراں چ کی رکھے ہے، پر نبی کی فرما رہے فرمایا بما تأکلون وما تدخرون فی بیوتکم، میں تو ہن دسنا تو ہاڈے گھراں چ کی رکھ کے آئے ہو۔ تو نبی انہوں کہندے نے جڑا غیب دی خبر دے وے۔ اعلی حضرت نے اس واسطے لفظ نبی دا ترجمہ فرمایا یا ایھا النبی، فرماتے نے اے غیب دی خبر دینے والے محبوب۔ میں کدے اختلافی گل نہیں کیتی، میں کدے فرقہ واریت نہیں کیتی، میں لعنت بھیجنا فرقہ واریت ہے، اپنے عقیدے دی مضبوطی واسطے نوجواناں نو اصلاحاً گل عرض کرن لگا۔ جی کو پوچھے کہ نبی کل علم غیب ہے یا نہیں، یہ جملہ ہی غلط ہے، یا تے نبی نہ کہ، کیونکہ نبی دا تے معنی ہی غیب دی خبر دینے والا ہے۔ تو نبی کہندے ہی انہوں نے جیڑا بیٹھا فرش تے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے، انہوں نبی کہندے نے۔ تو اعلی حضرت امام اہل سنت نے دا ترجمہ فرمایا اے غیب دی خبر دینے والے۔ ہن بعد دینا چی سوال آندہ ہے کہ نبی نو یا کہہ کے پکارنا چاہیے دا کہ نہیں۔ وہ کہندے نے کہ نبی نو اگر یا کہہ کے پکاریے تو شرک ہو جاندہ ہے، یا کہہ کے صرف اللہ نو پکارنا چاہیے دا ہے۔ آئیے ذرا میں قرآن پڑھا کہ قرآن وچو دساں کہ اللہ قرآن جو کنو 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 یا کہہ کے پکارتا ہے۔ پڑھیے قرآن بھائی، سبحان اللہ کھو گے نا۔ اے میں 2-4 دن پہلے تقریر کی تھی، تو ساں بڑی سبحان اللہ کی، میرا 2-4 دن گزارا ہو گیا ہے، ہن پھر انہیں سبحان اللہ دیو کہ میرا 2-4 دن گزارا ہو جاؤ ہے۔ یہ ہاتھ چکو جڑے نہیں چکے جاندہ، نال دا بیلی چکے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے، کاری صاحب تو سی آمین کہو، جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امین علمرہ کر کے آؤ ہے۔ ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارے ٹبر مدینے گزار کے آؤ ہے۔ ہن جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ مدینے والا آپ آؤ ہے۔ جڑا اس تو اچھا بولے انہوں جاگ دیا محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جائے۔ چودھری عاشق صاحب نے آکھن کیسی صاحب دا نام ہے نا سنے تے بندے نہ کل بول دے ہی نہیں، اور روند نہیں مارنا، اپنے اپنے حصے دا ثواب سمجھ کے سبحان اللہ بول کے جانا بھائی۔ اللہ دے نبی آدم علیہ السلام دی باری آئی، فرمایا یا آدم اسکن انت وزوجک الجنہ۔ اللہ نے آدم علیہ السلام نہ پکارے آؤ، پروردگار نے فرمایا اللہ نے آدم علیہ السلام نے یا کہہ کے پکارے آؤ۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دیواری آئی، فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ اللہ دے نبی حضرت زکریا دیواری آئی، فرمایا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ۔ حضرت زکریا نے یا زکریا کہہ کے پکارے آؤ۔ اللہ دے نبی یحییٰ دیواری آئی، فرمایا یا یحییٰ خذ الکتاب بقوة وآتیناہ الحکم صبیّا۔ حضرت یحییٰ نے یا یحییٰ کہہ کے پکارے آؤ۔ اللہ دے نبی موسیٰ دیواری آئی، فرمایا فَمِنَ الشَّجَرَةِ أَن يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ۔
حضرت موسیٰ نے یا موسیٰ کہہ کے پکارے آئے اللہ دے نبی عیسیٰ دیواری آئی فرمایا یا عیسیٰ انی متوفیک برافعک اللہ نے عیسیٰ نبی یا عیسیٰ کہہ کے پکارے آئے اللہ نے آدم تو عیسیٰ تائیں ہر نبی نے یا کہہ کے پکارے آئے ایک بار بھی اللہ نے قرآن چی یا محمد نہیں اکھے آئے ایک بار بھی یا احمد نہیں اکھے آئے جدو کملی والے دیواری آئی فرمایا یاسین ادھر فرمایا یا ایوہ المزمل ادھر فرمایا ایوہ المدثر ادھر فرمایا ایوہ الرسول ادھر فرمایا ایوہ النبی عرض کی دیا لاؤ لوگ کہندے نے یا نبی کہہ کے نہیں پکارنا فرمایا لوگاں والا نہ بیٹھی جدو نبی نو پکارن دی لوڑ پہ جائے انج پکار لیں جی میں تیرا رب پکار دا جی میں رب پکار دا میری ملت نوجوانوں اے بھی تے سارا قرآن ہی ہے نا یہ ساری آیات قرآن دیا نے نا لوگ کہندے نے یا کہہ کے پکارنا شرک ہو جاندے پھر کیا قرآن جو اے آیتہ نکال دئیے معاذ اللہ بھائی لوگ کہندے نے نبی نو مرن تو بعد یا نہیں پکارنا تے آدم تے دنیا تو ٹر گئے تے یا آدم قرآن جو اجے بھی ہے یا ابراہیم یا موسیٰ یا عیسیٰ یہ سارا کچھ تو قرآن آج بھی موجود ہے تو پتہ چلے آ کہ قرآن کو شرک دی تعلیم تو نہیں نہ دے رہا اللہ نے اپنے یار نو جدو پکاریا فرمایا یا ایوہ النبی ایک مٹھی جی حدیث سناواں مولا علی فرما دے ایک دن میں حضور نال پہاڑاں دی سیر کر رہا تے آپ فرما دے فَمَسْتَقْبَلَهُ شَجَرٌ وَلَا حَجَرٌ إِلَّا وَهُوَ يَقُولُ السَّلَامُ عَلَيْكَ يَا رسول اللہ آپ فرما دے رستے جڑا درخت تے پتھر تے پہاڑ آیا او دے جو آواز آئی السلام علیکہ یا رسول اللہ پتھر پکارن یا رسول اللہ درخت پکارن یا رسول اللہ پہاڑ پکارن یا رسول اللہ اجازت ہوئے تے میں سنا دے ماں کہ جانور بھی پکارن یا رسول اللہ ایک دن نبی پاک سیر کر دے مدینے تو باہر نکلے اچانک نبی پاک دے کنچ نہ کسی دی بڑی دردناک آواز آ رہی تے آواز کی ایک بڑے درد نال پیا پکار دا یا رسول اللہ یا رسول اللہ یا ایک بار آنکھ بند کر کے حضور دا تصور کر کے کیسا ہی یا رسول اللہ ہو سکتا کسی نو خیال آوے اسی صاحب ایتے پکارا سن دے میں تو آسان کر کے عرض کرا اے مسجد دی گلی چو کوئی اج نبی گزردہ ہوئے تو او دا نام لے کے انہوں کوئی پکارے وہ ایک باری مڑ کے ویکھے گا نا میں نے سچی دسی دنیا دار دا نام لے کے پکاری مڑ کے ویکھ دے کملی والے نو پکاری کملی والا نہیں ویکھ دا حضرت محدث اعظم پاکستان مولانا سردار احمد رحمت اللہ علیہ آپ نے ایک بندہ آکے نہ تے کہنے لگا بجران صاحب کہنے لگا کہ مولوی سردار تیرا ایمان ہے کہ نبی ہر چیز نو جان دینے فرمایا جی انہیں ایک تنکا پکڑیا تے پکڑ کے کہنے لگا نبی تنکے نو بھی جان دینے خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے آپ نے فرمایا جواب بعد دے ماں پہلے حضور دی ایک حدیث سن انہیں کہا جی سناؤ آپ نے حدیث تا مفہوم سنایا فرمایا حضور نے فرمایا ما من شیئن الا یعلم انی رسول اللہ فرمایا حضور نے فرمایا سوائے شریر جنات اور شریر انساناتوں باقی ہر مخلوق جان دیئے کہ میں اللہ دا رسول ہوں فرمایا حدیث سن کے دس اے تنکا نبی نو جان دا کہ نہیں کہنے لگا جی حدیث ٹھیک ہے پھر تنکا نبی نو جان دا ہے فرمایا پھر اپنے ایمان دا کدرو علاج کرا وہ تنکا نبی نو جان دا ہے تے نبی تنکے نو نہیں جان دا تنکا نبی نو جان دا ہے نبی تنکے نو نہیں جان دا تو گرامی قدر حضرات حضور دے کرنا چاواز آ رہی یا رسول اللہ یا رسول اللہ یا انجنے بھائی ہاتھ چوکے نعرہ لگا کے کہو یا رسول اللہ ایک باری پھر آکھے جے یا پھر آکھے جے یا
کونین دے والی دے کرنا چاہواد آ رہی ہوں انہوں با الفاظ دیگر کماتے آوازیں آ رہی ہیں یا رسول اللہ ہے انظر میرا کلیجہ ٹھنڈا کر دیو پڑھ کے یا رسول اللہ ہے انظر یہ دا ترجمہ ہے وے یا رسول اللہ ساڑھے حال والوے کھو انہیں کنے کنے سنانے میں پڑے یا رسول اللہ ہے انظر حالنا یا حبیب اللہ ہے اسما قالنا اننی فی بحرہم مغرق یدی سہل لنا قالنا یا رسول اللہ ہے انظر جے اجازت دے وہ دے دا پنجابی چھ ترجمہ نہ سناواں بھائی بے مرشد نہ تے میں کدے بولیا نہیں وہ بولے جے دا مرشد مولا علی ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ کملی والے دے کلنا چاہباد آیا رہی ہیں سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ ایک باری ہاتھ بلند کر کے سارے مل کے میرے نال پڑھئے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کملی والے آواز والے جا رہے کونے دے درد نال پیا پکار دے چھاڑی دے پیچھے جا کے بیکھے آؤ اے پکارن والا انسان نہیں جنگل دا جانور ہرنی ہے او دا پیر پھندے جے پھسے آئے نالے پھندے والی اشارہ کر دیئے نالے اردہ کر دیئے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ سید عالم نے فرمایا کیوں پہ پکارنی ہے کہنے لگی کملی والے آؤ آج 3 دن گزرے کہ یہودی نے پھندا لگایا کملی والے آؤ پھنس کے بیٹھیاں رہائی دے دے میرے آقا نے فرمایا میں تے کھول دے ماں یہودی نے پوچھنا میرا شکار کتھے گیا عرض کر دیے کملی والی آؤ اور سامنے پہاڑ ہے او دے بھی چگار ہے او دے جے میرے 2 چھوٹے چھوٹے بچے نے آج 3 دن گزرے بچیاں ماں دا دودھ نہیں پیتا کملی والے آج آزادی دے دے میں وعدہ کرنیاں بچیاں نو دودھ پلا کے شام تو پہلے آ جاواں گی میرے آقا نے ہرنی دا پیر کھولیا ہرنی چھلانگا مار دی لگی جا رہی کملی والے اپنا پیر پھندے جے رکھیا فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں گا ہرنی دروازے دے قریب پہنچ گئی ادھر یہودی آ گیا کہنے لگا محمد میرا شکار کتھے ہی فرمایا آؤ لگی جا رہی کہنے لگا کیوں چھڑایا ہی فرمایا صبر کر شام تو پہلے آ جائے گی کہنے لگا پھندیاں چو نکلے شکار کدے واپس نہیں آئے فرمایا ٹھہر جا نبی نال وعدہ کر کے گئی ہے ادھر ہرنی گار دے دروازے چ پہنچی بچیاں نے ماں جب ہمارے آؤ کہنے لگی جلدی کرو دودھ پی لو میں جانا ہے بچے کہنے لگے ماں 3 دن دے بعد آئی ہیں
پھر جان دیاں گلاں پی کرنی ہے کہن لگی میں نبی نال وعدہ کر کے آئی ہوں بچے کہن لگی اماں اساں دودھ نہیں پینا اساں نبی وکھنا ہے نوجوان ادھر سورج ڈوبدا جا رہا یہودی کہن لگا محمد او ویکھ سورج ڈوب گیا فرمایا او ویکھ ہرنی بھی آ گئی ہرنی آ کے نبی دے قدماں تے بوسا دیتا میرے نبی نے اپنے پیر اٹھائے ہرنی نے پیر پھندے چ رکھے یہودی دیاں چیخاں نکل گئیاں کہن لگا کملی والی اج پتہ چلے انساناں دے نہیں جانوراں دا بھی رسول ہے ہرنی دا پیر کھول کے کہنے لگا انہوں میں آزاد کیتا ہرنی بچے لگے چھلانگا مار دی لگی جا رہی قدم پھڑ کے کہنے لگا مدینہ دیا والیا انہوں تے میں آزاد کیتا ہے جاندہ جاندہ کلمہ پڑا میں نو دو دخت میں آزاد کرائی جانور پکارے آ جاندہ ہے میرے نبی نے فرمایا ماسو پتھر چلو ٹھیک ہے بسم اللہ پتھر پکارے میرے نبی نے فرمایا میں اس پتھر نو جاننا جڑا بچپن چ محمد درود پڑھدا سی پتھر نو جان دے نے تے احمد بجران نے جڑی محفل کرائی کیا حضور ایتھے بیٹھے غلاماں نو نہیں جان دے میری ملت دے نوجوانوں یاد رکھیو میرے آقا علیہ السلام ہر پل ہر لحظہ اپنے ہر امتی تے توجہ فرما رہے نے بلکہ میں بعض صوفیات اقوال پڑھی او فرما دے جی ایک لمحہ میں نو ایک خیال آ جائے نا کہ میں اس ویلے حضور پہرے دار رکھیا ہوئے نا او دا ایمان نہیں لٹیا گیا اے تو سا دیکھیا پیچھے جی پڑیاں پرفتن ہواواں چلیاں کئی ایسے لوگ پیدا ہوئے جنہاں نوجوانوں نے بہکان دی کوشش کی تھی او بہکے جنہاں نے کسے بابے دے ہاتھ نہیں سن دیتے پر جنہاں کسے بابے دے ہاتھ دیتے سن نا انہاں نو پتہ ہی اس دن لگیا کہ مرشد ہوندہ ہی ہوئے جڑا ایمان دا پہرے دار ہوئے او بچے جنہاں نے کسے بابے نو اپنے ایمان دا پہرے دار بٹھایا سی اوہی بچے تو ایدہ مطلب مرشد ضروری ہے کیوں اے آسان کر کے ارد کرنا اے میں توڑی مسجد چاہنا سی نا تے میں جو ہی پل دے قریب آیا نا تے اساں احمد بجران صاحب نو انہیں بلکہ کال کی تھی کتھے پہنچو اساں کہا جی بالکل قریب آگیا انہاں کہا پہنچ جاؤ گے اساں کہا نہیں ساڑھے کو نہیں پہنچا جانا کیونکہ سانو مسجد دے راہ دا نہیں پتا انہاں کہا پھر میں لینا ہونا منو راہ دا پتا ہے کیوں میں دوسری بار آیا اے روز ہوندے جاندے ہیں اللہ فرماندہ ہے وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ اللہ کہندہ ہے میرے والا ہونا ہی تے کسے اس نہ لاویں جنہوں راہ دا پتہ ہے وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ تو اللہ وال پہلی باری جانا ہے او آندے جاندے رہندے وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ دا ایدے تو سوکھا ترجمہ نہیں میں کر سکتا تو اس واسطے میرا دل کردہ کہ آج جڑے پڑھے لکھے نوجوان انہوں میں قرآن دی آیات آسانی نال میں الفاظ سمجھا جاواں اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا میں دا ترجمہ کیتا حاضر و ناظر ہو سکتا کوئی نوجوان اٹھ کے پوچھے آسی صاحب شاہد دا معنی تے گواہ ہوندے یاد رکھیو گواہ بھی اوہی ہوندے جڑا موقع تے موجود ہوئے پر موقع تے موجود بھی ہوئے تے نبی نہ ہوئے تے عدالت چ گواہی دین چلا جائے تے شریعت چ نبی نے دی گواہی قبول نہیں کیوں او کہے گا جی جدو واقعہ ہویا میں اوتھے حاضر ساں تے عدالت چ جج پوچھے کہ حاضر تے ہے ساں پر کہ تو واقعہ ویکھیا او کہے میں ویکھیا نہیں کیونکہ میں نو نظر نہیں آوندا اونج میں حاضر ساں پر میں ناظر نہیں ساں اے دا مطلب گواہ او ہوندا جڑا حاضر بھی ہوئے سبحان اللہ ویسے تو ساں ہولی آکھی ہے
ہن ہو سکتا کوئی نوجوان یہی سوال کر دے کہ آسی صاحب شاہد دا مانی تے گواہ ہوندا ہے حاضر نہیں ہوندا. تو قرآن مجید اللہ نے فرمایا فمن شاہد منکم الشہر فلیصم. اللہ فرمایا جڑا رمضان شریف وچ حاضر ہوئے او روزے رکھے. اور آسان کر دے اے جنازہ پڑھن جاندے ہو نا تے اوتھے جا کے دعا کی کر دیو جدو تکبیر امام صاحب کہندے نے تو اس ویلے تسی پڑھ دیو اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا. ادھا ترجمہ کیے اللہم اغفر لحینا یا اللہ ساڑھے زندیاں نو بخش دے ومیتنا ساڑھے مردے نو بخش دے وشاہدنا اے جڑے حاضر نے نا جنازہ پڑھنا انہاں نو بخش دے وغائبنا تے جڑے غیب نے نا نہیں آئے انہاں نو بھی بخش دے. سچی دسیو سیالکوٹ والیو او جے جنازے دی جواب وچ شاہد نا دا معنی حاضر ہو سکدا ہے تے انا ارسلنا کا شاہدا دا معنی حاضر نہیں ہو سکدا. اللہ فرما رہے انا ارسلنا کا شاہدا اے حبیب اسا تو ہنو حاضر و ناظر بنا کے بھیجے. حاضر و ناظر انہوں کیویں حاضر و ناظر ایدے تے بحث کران تے منو بڑا وقت درکار ہے پر میں تو انہوں جے کہ مٹھی جی گل سنانی ہے سناندہ رہنا پر آج میں اپنے لطف واسطے سناواں لگا. سنا دے ماں جو سبحان اللہ کو اے پکھی لے کے تے میرا بیر ہون مہربانی ہے توجہ بٹ جاندی ہے منو تقریر کر لیندے ہو. نبی کریم علیہ السلام نے جدو اسلام دا دعویٰ کیتا نا نبوت دا دعویٰ کیتا تے کلمہ پڑھن والے غریب لوگ سن. حضرت بلال حبشی حضرت عمار بن یاسر حضرت بی بی سمیہ غریب لوگ کلمہ پڑھ رہے. یاد رکھو میرے نبی نے فرمایا کہ دین شروع بھی غریباں تو ہویا سی تے آخر چرائے بھی غریباں چی جائے گا. امیرانو امارت مانے پر غریباں دا مان تے کملی والا ہے نا. میرے آقا نے کدے عرض کی تھی یا اللہ میں محمد نو غریباں چ مسکیناں چ رکھ مسکیناں چ موت دیویں تے قیامت نو مسکیناں چ کھڑا کری. او یار کہ اچھا منظر ہوئے گا قیامت نو جدو نبی نبیاں چ کھلوتے ہونگے ولی ولیاں چ کھلوتے ہونگے سخی سخیاں چ کھلوتے ہونگے حاجی حاجیاں چ کھلوتے ہونگے نمازی نمازیاں چ کھلوتے ہونگے متقی متقیاں چ کھلوتے ہونگے تے کملی والا غریباں چ کھلوتا ہوگا. واہ غریباں دا پاک کرنے والے میرا نبی غریباں چ کھلوتا ہوئے گا. عرض کی تھی یا اللہ میں محمد نو غریباں چ رکھ غریباں چ موت دیویں تے غریباں چ قیامت نو کھڑا کری. کلمہ پڑھنے والے غریب لوگ ابو جہل نو فکر تے ہے مگر تھوڑی کیوں کہ کلمہ غریب لوگ پڑھ رہے ہیں غلام لوگ پڑھ رہے مگر جس دن حضرت عمر فاروق نے کلمہ پڑھیا نا ابو جہل دا لگ کی ٹوٹ گیا. عمر نے کلمہ پڑھ لیا ہن میں بلال نو کیویں ماراں گا. انہیں راتوں رات بیٹھ کے نا تے خط لکھا یمن چودہ کہ یار سی جد نام سی حبیب یمنی. خط چ کہنے لگا کہ جتنی جلدی ممکن ہوندا مکے پہنچ. حبیب یمنی صبح صبح مکے پہنچ گیا. ابو جہل نے باہر مکے دو دا استقبال کیتا تو کنا چ روئی دے کے کہنے لگا کہ جتنے دن مکے رہے کنا چ روئی نہ نکالی. حبیب کہنے لگا وجہ کی ہے کہنے لگا وجہ تینوں حویلی چل کے دساں گے. ابو جہل حبیب نے ہن حویلی لے کے آیا. حویلی چ انہیں مکے دے سارے بڑے بڑے چودھری ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف صفوان بن امیہ یہ سارے بڑے بڑے کافران دے چودھری تے تاجر بیٹھے. آکے حبیب بھی بیٹھ گیا. ابو جہل نو کہنے لگا میں نو اتنی اجلت اتنی جلدی چ کیوں بلائے. ابو جہل کہنے لگا یار یاراں دے کم ہوندے نے تو میرا تجارت دا بچپن دا یار ہے میں ایک پریشانی بچا میرے پریشانی حل کر. کہنے لگا دسو کہنے لگا ساڑھے مکے چے ایک نوجوان ہے تے نام ہے دا محمد. حبیب نام سن کے کہنے لگا نام تے بڑا سن ہے. ابو جہل کہنے لگا پوری گل تے سن. کہنے لگا 40 سال محمد نے ساڑھے چ گزارے نے اتنے سونے گزارے نے کہ اسی انہوں صادق تے امین کہہ کے پکارنے ہیں مگر جو ہی 40 سال گزرے محمد عجیب گلہ کرن لگ پہ. حبیب نے پوچھا گلہ کی کر دینے کہنے لگا وہ کہہ دینے کہ میں اللہ دا آخری نبی بن کے آیا جڑے کعبے چ 360 بت نے یہ سارے جھوٹے نے ایک رب سچ ہے جڑا نظر ہی نہیں آوندا. وہ کہہ دینے کہ انسان نے مر کے دوبارہ زندہ ہونا ایک قیامت دا دینا ہونا تو اس رب نو عملان دا حساب کتاب بھی دینا ہے. ابو جہل کہنے لگا حبیب تو سیانہ بندہ میں نے سچی دس جڑا بندہ مر کے مٹی چ مل جائے وہ دوبارہ زندہ ہو کے سکتا ہے. حبیب بڑا سیانہ سی کہنے لگا جے سچی پوچھے تو گل محمد ٹھیک ہی کہندے رہے. ابو جہل کہنے لگا ٹھیک ہے میں
تے حبیب کہنے لگا تو جھلیا سمجھدا نہیں جیڑا رب بندے نو پہلی بار بنا سکدا ہے وہ دوجی بار نہیں بنا سکدا. قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم. اللہ فرماتا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. اللہ فرماتا زمین چو بنا کے زمین چ ملا کے تینوں پھر زمین چو بنا لو. تے تسی سبحان اللہ گھر جا کے بولو. اجے تے 12:30 ہوئے نے اس ویلے تے ساڈیاں سنیاں دیاں محفلاں شروع ہوندیاں نے. مینوں انج لگے جویں محفل ہون شروع ہوئی. حبیب ابو جہل نو کہنے لگا تینوں تکلیف کی ہے مسئلہ کی ہے محمد نہ. ابو جہل کہنے لگا تینوں پتہ ہے کہ میری بت بناوٹ دی فیکٹری ہے ملک یمن ملک شام عراق ایران ارد گرد سارے ملکاں وچ میری فیکٹری دے بنائے بت بکدے نے. تے جے محمد دے آکھے رب اونوں من لئیے جڑا نظر بھی نہیں آوندا تے ہر جگہ موجود بھی ہے تے میرا تے کاروبار ہو گیا بند تے میری تے چودر گئی. ابو جہل کہنے لگا کہ تیری مہربانی تینوں بلایا محمد نو کوئی سمجھا کے جا تے انج دیاں گلاں نہ کرے ساڈی تے محمد دی ڈیل کرا دے. کدے کدے او ساڈے بتاں دی پوجا کر لوے کدے کدے اسی او دی خدا دی عبادت کر لواں گے انہوں کہ رل مل کے کام چلا لئیے. اللہ نے فرمایا لکم دینکم ولی دین. اللہ فرمایا محبوب انہاں نو کہہ دیو تہاڈا دین تہاڈے واسطے تے ساڈا دین ساڈے واسطے. حبیب یمنی کہنے لگا میرے ذمہ کم کیے. ابو جہل کہنے لگا میں سنیا ہے کہ تو حکیم ہے بڑا سیانا حکیم ہے تو انج کر کے محمد نو چیک کر کے انج دیا گلاں کیوں کر دینے او واقعی نبی نہیں یا کوئی مسئلہ ہے. اگر تے حکیم ہے تے انہوں نے کوئی دوائی دے کے تے میرا مسئلہ حل ہو جائے. تے جے حکیمی نال تے حکمت نہ کام نہ چلے تے سنیا تو دم بھی کر لینا محمد نو دم کر. ایک پہلا دم کرنا نہیں آیا ایک پہلے بھی آیا سی. او دا نام سی زماد. عرب دے اندر جنہوں جن چمڑ جاندہ سی نا تے او زماد کو لے جاندے سن او دم کردہ سی جن نکل جاندہ سی. زماد نو ابو جہل نے میرے نبی نو دم کرنے لی بلایا. زماد آ کے میرے نبی دے سامنے بیٹھا. اجے او بیٹھا او شروع نہیں ہویا حضور شروع ہو گئے. نبی کریم علیہ السلام پڑھن لگے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له ونشهد ان لا الہ الا اللہ ونشهد ان محمدا عبدہ ورسولہ. حضور نے اینا پڑھیا کہ او جڑا دم کرنا آیا سی بے دم ہو گیا. تے کہنے لگا دوسری باری پڑھیا جے. نبی پاک نے دوسری باری پڑھیا کہنے لگا ایک باری اور پڑھیا جے. تیسری باری پڑھیا تے کہنے لگا ہن کلمہ پڑھایا جے. او جڑا دم کرنا سی او بے دم ہی نبی پاک دا بے دام ہی دام لگا جاوے. غلام ہو گیا. دام دا مطلب غلام. ابو جہل کہنے لگا یا تے دم کرتے جے دم نال بھی کام نہ چلے تے پرے آدھا بندہ ہے ساڑی کو محمد نہ ڈیل کرا گیا. حبیب کہنے لگا تے گل ہی کوئی نہیں آج میں تیری پریشانی دور کر جانی ہے. انج دے میں بڑے مسئلے حل کیتے. ابو جہل کہنے لگا پھر جلدی کر. حبیب کہنے لگا پھر محمد نو بلاؤ. توجہ میرے وقت محمد نو بلاؤ. ابو جہل کہنے لگا بلا تے دیواں پر پہلے دس کریں گا کی. کہنے لگا کرنا کی ہے حکیم بندہ محمد نے آنا ہے تے میں اس طرح کر کے محمد دی نبض دے ہاتھ رکھنا تے ہاتھ پکڑنا ہے تے میں نے پتہ چل جانا مسئلہ کی میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی. ابو جہل کہنے لگا نا دا ہاتھ پڑھ لیے گل مک جاندی. حبیب کہنے لگا بجا کیے کہنے لگا آئی تے بجائے او جی دا ہاتھ پھڑ لیندے او دا ہاتھ رب دے ہاتھاں وچ پھڑا دے گا. ہاتھ پھڑ کے رب نو پھڑا دیندہ ہے. تھوڑا حوالہ بولو باہر آواز نہیں جانی چاہیے. اے ہاتھ نہ چکے مت کدھر کوئی شہید نہ ہو جائے. اچھا بولو موتی علی سرکار اچھا بولو سبحان اللہ. میں نے نہیں پتہ لنگر ہے کہ نہیں. جدی امی نے دس کے بھیجیا نا کہ تو پلے آئی حضور دے لنگر تے او سننی ماں دا پتر بولے سبحان اللہ. آج گلا خراب ہوئے لوگ پوچھن گلے نو کی ہویا
آکھی احمد بجران نے محفل کرائی میں سبحان اللہ کہندا رہا ابو جہل کہنے لگا نا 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 دا ہاتھ نہ پکڑی نہیں تے گل مک جانی ہے حبیب کہنے لگا اچھا کہنے لگا چلو پھر محمد نے بلاؤ تے صحیح کہنے لگا بلا تے دیواں پر پہلے دس کریں گا کی کہنے لگا کرنا کی یہ ہاتھ میں پڑھنا ہی نہیں نا پر جدو محمد نے آ کے میرے قریب بیٹھنا نا تے میں دو چار گلاں محمد نہ کرنی ہے تے میں گلاں تو پتہ لگ جانا دماغی توازن کیویں دا میں دوائی دینی تے تیری پریشانی ختم ہو جانی ہے ابو جہل کہنے لگا نانا دی گل سن لیے گل مک جاندی کہنے لگا بجا کی ہے کہنے لگا آئی تے بجائے ایڈا مٹھا بول دئی گلاں گلاں جی پتھراں تو کلمے پڑھا لیندا کہنے لگا دینا گل نہ کرنی نہیں تے گلاں گلاں جی پتھراں تو کلمے ہن اے کہندے نے پڑھ دیو تے جے پڑھ دے ماں تسی آکھو سبحان اللہ ہاتھ چکو جڑا میرے نہ مل کے پڑے گا ابو جہل کہنے لگا دے نال گل نہ کری کیونکہ او پتھراں تو کلمے پڑھا جاندا اے تے سکیاں کھجوراں اگا جاندا اے او پتھراں تو کلمے پڑھا جاندا اے تے سکیاں کھجوراں اگا جاندا اے اوڈ بیڑے ترا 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 جاندا اے تے گنگیاں کی گلاں کرا جاندا اے او گنگیاں کی گلاں کرا جاندا اے او پتھراں تو جدا کیدا میرے عقیدے نہ رل دے ہاتھ چک کے بلند آواز نال مل کے سارے پڑھیے او پتھراں تے سکیاں کھجوراں ابو جہل کہنے لگا نا نا گل نہ کریں نہیں تے گل مک جانی کہنے لگا اجے کل میں 6 کینکریاں لے کے گیا تھا تے میں محمد نے پوچھا جے میری مٹھی وچ دسیں کی ہے تے میں تینوں نبی مان جاواں جے نبی ہیں تے 10 مٹھی چ کی ہے جے نبی ہیں تے 10 مٹھی چ کی ہے آ جڑا کلمہ فرمایا نبوت ہے کہ مٹھی والا بول کے دسے میں کون ہوں ابو جہل کہنے لگا جو مٹھی چ تے بول دا ہی نہیں
مسکرا کے سید عالم نے فرمایا لے پھر اج پہ بول دئی. حبیب کہن لگا, ابو جہل کہن لگا حبیب تینوں کی دساں یار. پھر میں جدو مٹھی کان نہ لگائی نا تے ہاتھ میرا, مٹھی میری, کنکریاں میرا, قبضہ میرا, تے کلمہ محمد دا پڑھ کے کنکریاں مینوں ہی پئیاں پوچھ دیا سن ہے تے اسی بھی پتھر ہی ہاں پر تو ہورے کیویں دا پتھر ہے. او تینوں محمد دی سمجھ نہیں آ رہی ہے, او تو کیویں دا پتھر ہے, او تینوں محمد دی سمجھ ہی نہیں آ رہی. اوے تو کیویں دا پتھر ہے, تینوں محمد دی سمجھ نہیں آ رہی. حبیب نو کہنے لگا نہ گل نہ کریں نہیں تے گل مک جانی ہے. حبیب کہنے لگا چلو ٹھیک ہے پر ایک باری محمد نو بلاؤ تے صحیح. کہنے لگا بلا تے دے میں کریں گا کی. کہنے لگا گل تے میں کرنی کوئی نہیں تے ہاتھ پکڑنا کوئی نہیں. بس اینا کہ جدو محمد نے او دروازے تو اندر آنا نا تے میں اکھ وچ اکھ پا کے محمد دی اکھ دا کلر ویکھنا ہے, اس رنگ تو مینوں پتہ لگ جانا مسئلہ کی ہے تے تیری گل بس ختم ہو جانی پریشانی. ابو جہل کہن لگا نا او دی اکھ وچ ویکھ لیے گل مک جاندی ہے. حبیب کہن لگا ہن کی ہویا؟ کہن لگا جھلیا تینوں نہیں پتا بلال نے ایک باری او دی اکھ چ ویکھے آئی انہیں جدی مستی چ رہندا میں مار مار کے پوچھنا بلال دس محمد دا دامن چھڑنا ہی کہ نہیں چھڑنا. تے بلال مارا کھا کے ہس کے کہندا نا چھڑا کی کرے گا, نہ کہنا تیری جان کڑ دیواں گا. تے بلال کہندا کڑ دے میری جان کڑ دے, جے محمد دا ایمان ہی نہ رہا میں رب دی جان کی کرنی. کہنے لگا اکھچ نہ ویکھی تینوں نہیں پتا ایڈیاں سونیاں او دیاں اکھیاں نے, ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جویں بھر کے سرائیاں رکھیاں نے. کہنے لگا پھر جو کہندا پھریں گا کہ اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے. کہنے لگا ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں. او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں. کہنے لگا او دی آنکھ چ نہ ویکھی, او دی آنکھ چ او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں. تے جے آکھاں تے میں جو کہہ لینا دو نین کٹورے نے بھائی دو نین کٹورے نے اے سرما تغادہ مازاگ دے ڈورے نے اے سرما تغادہ مازاگ دے ڈورے نے. تے جے حضرت مولانا محمد یار فریدی دی زبان چاکھاں ویسے تے ساری تقریر پھر اکھ تے ہی ہو جانی ہے جب میں جب ٹور پہ نا. تے مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ فرماتے نے دو ابرو یار دے خمدار وہوا دو ابرو یار دے خمدار وہوا. شاعر لوگ جڑے ہوندے نا شاعر او تشبیہات دیون چ بڑے ماہر ہوندے نے. او زلف ویکھن تے کہندے نے زلف انج میں جویں کالی گھٹا ہے, اکھ ویکھن تے کہندے نے انج جویں چشمے آہو جویں ہرن دی اکھ, پلک ویکھن تے کہندے نے میرے یار دیاں پلکاں تے اے جڑے ابرو نے نا او انج جویں تلوار ہے. ہونٹ ویکھن تے کہندے نے میرے یار دے ہونٹ انج نے جویں گلاب دی پنکھڑی ہے. گردن دی تشبیح دیون تے انج کہندے نے جویں سراہی ہے نا. یعنی کہ شاعر تشبیہات دیون چ ماہر ہوندے نا. قرآن چ بھی اللہ تشبیہاں دتی ہے نا والضحیٰ واللیل اذا سجا فرمایا چڑھ دے دن ورگا مکھ کالی رات ورگی زلف
ہن مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ حضور دے جڑے ابرو نے نا انہاں دی مثال تے تشبیہ کی دے رہے سنو آپ ارشاد فرماندے نے دو ابرو یار دے خمدار وہوا دو ابرو یار دے خمدار وہوا تکھی تلوار جوہر دار وہوا دو ابرو یار دے خمدار وہوا کون بولو سبحان اللہ اجے تے میں شروع ہویا تے ٹائم ہو گیا بس میں تے ورنہ جی شروع ہی ہویا سا سچی باتیں وے بس نبی کریم علیہ السلام پیغام بھیجو بلاؤ آکھیا کی کریں گا کہنے لگا ہاتھ نہیں پکڑنا جی جی ہاتھ پھڑنا نہیں گل کرنی نہیں آنکھیں چ وکھنا نہیں تے کہنے لگا پھر کریں گا کی کہنے لگا بس اے محمد نے جا کے جدو میرے کول بیٹھنا نا تے میں انج کر کے نا ایک واری تے محمد دی مہک سنگنی اس مہک تو پتہ لگ جانا مسئلہ کی میں دوائی دینی تے تیری پریشانی مک جانی ابو جال اٹھ کے مکے دے چودھریاں نو کہنے لگا کہ انہوں کوئی سمجھاؤ حبیب نے آکھیا ہون کی ہوئے ہے کہنے لگا جھلیا انہوں سنگن دی لوڑ بھی کیڑی ہے اوتے مکے دی جڑی گلی چ گزر جاوے 8 دن خوشبوئیں اودیاں رہتیاں میں تیرے حسن تو صدقے سونے ہاں حبیب اٹھ کے ٹر پیا انہیں آکھیا پھر میں چلنا منوں کیوں بلایا سی چودھریاں پکڑ کے بٹھایا تو ابو جال نے کیا ایک بار تے محمد نو بلانا ہی پوے گا الغرض پیغام بھیجا ذرا ابو جال دی حویلی آؤ حضور آگے ابو جال کہہ لگا خبردار محمد دے آئیں کو اٹھ کے کھڑا نہ ہوئے ادب نہیں کرنا جب محمد دا کوئی اٹھ کے نہ کھلوے اللہ فرمائے جبریل جی مولا اخی ایک اندرے یار آوے تے اٹھنا نہیں اللہ نے عرض کی تھی یا اللہ حکم کیے اللہ فرمائے فرشتے لے جا آپ بھی چلا جا ایک ایک چودھری دے سر تے ایک ایک فرشتہ کھڑا کر دے آپ تو ابو جال دے سر تے کھلو جا یا اللہ کرنا کیے فرمایا کہ اندر اٹھنا نہیں جو ہی میرا یار حویلی جو پہلا قدم رکھے نا تے انہاں نو کرنا تو پھڑ کے نا سارے چودھریوں نو کھڑا کر دیں جڑا میرے یار دا دب انج نہ کرے گا اسی انج کرا لو آگے ان فرشتے آگے تے چودھریاں دے کنہ تے کھلو گے ادھر میرے نبی خرامہ آئے حضرت صدیق اکبر نات اما خدیجہ پیچھے پیچھے حضور دی راکھی کر دیں آ رہی ہیں جب حضور نے پہلا ہی قدم رکھا نا حویلی تے ابو جال کہنے لگا اٹھے کوئی نہ پر جدو میرے نبی حویلی دے اندر آئے نا تے سارے تو پہلے ابو جال اٹھ کے کھلو گیا او دے والوے کے سارے چودھری اٹھ کے کھلو گے میرے نبی خرامہ ٹورے ٹورے آ کے اپنی مسنت تے آ کے بہ گئے حضور نے اشارہ کر کے فرمایا بہ جو سارے بہ گئے ابو جال اجے بھی کھڑا نبی پاک نے مسکرا کے فرمایا چل تو بھی بہ جا جبریل نے کان چھوڑے تے ابو جال ڈگ گیا نا تے حبیب کونی مار کے کہندا تینوں کی ہویا کہنے لگا پتہ نہیں لگا بنی کی پتہ ہی نہیں لگیا کی بنی ہن میرے آقا بیٹھ گئے حضور نے فرمایا منو کیوں بلایا حبیب کہہ لگا میں بلایا حضور نے فرمایا کیوں کہہ لگا تو ہڈا دعویٰ کی یہ فرمایا میں اللہ دا آخری نبیان تے او وحدہ لا شریک ہے کہہ لگا کہ اگر تو ہڈا نبوت دا دعوی تے میں 2 سوال کرانگا اگر تسی جواب دے دے وہ تے میں تو انہوں نبی تسلیم کر لوانگا نبی کریم نے فرمایا سوال کرو کہہ لگا میری ایک شرط ہے فرمایا شرط بھی سناؤ کہہ لگا پہلا سوال میں کرانگا جواب تسی دیو گے پر شرط ہے کہ دوسرا سوال بھی تسی دسو گے میں کی پوچھنا ہے تے جواب بھی تسی دیو گے میرے نبی نے فرمایا سانو منظور ہے پہلا سوال کرو
نوجوانوں حبیب یمنی کہنے لگا کدے چن توڑ کے بکھا دیو نبی کریم نے فرمایا او چن توڑیے اس ویلے رات نہیں دینے میرے نبی نے نہیں فرمایا صبح نہیں رات توڑا گے رات نہیں صبح توڑا گے فرمایا آجو چن توڑنے آؤ نوجوانوں سارے مکے دے کافی ٹر پہ ابو جہل دا چہرہ لٹ گیا حبیب کہنے لگا تینوں کی ہویا کہنے لگا تینوں نہیں پتا انہیں کہہ دیتا ہے انہیں توڑ دینا کون ہے اندے والی سارے کافرانوں لے کے وادی مینا دی اندر آگے نبی کریم نے اشارہ کی تا سورج غروب ہو گیا 14ویں رات دا چن سامنے آیا میرے نبی نے اشارہ کر کے چن دے 2 ٹکڑے کر دیتے نبی کریم نے چن دے ٹکڑے کیتے چنو جے آباد ای کملی والے آج توڑن تے جوڑن دیا گلاں کر دینے انہوں کی پتہ بے جدوں حلیمہ دے پنگوڑے جو انگلی ہلاندہ رہے ہیں نتیوں دوں تیرے اشاریاں تے نچدہ رہے ہیں نبی کریم نے چن توڑ کے جوڑے آؤ حبیب نے فرمایا دوسرے سوال دیواری کہنے لگا سوال بھی دسو جواب بھی دیو میرے آقا نے فرمایا تیرا سوال ہے بے یمن سے تیری ایک بیٹی ہے تینوں اپنی بیٹی نل بڑا پیار ہے تیری بیٹی اکھاں تو نبی نہیں ہے کنا تو ڈوری ہے زبان دی گونگی ہے ہتھاں پیران دی مزور ہے تیرا خیال ہے اللہ تیری بیٹی نو شفا دے بے فرمایا جا حبیب اللہ نے تیری بیٹی نو شفا دے دیتی حبیب نے کلمہ پڑھیا ابو جہل پوچھ دے کی ہویا کہنے لگا جڑا مکے بہ کے یمن دیاں سچیاں دس دے او فرشاں تے بہ کے عرشاں دیاں بھی سچیاں دس دے حبیب کلمہ پڑھ کے یمن آیا انہیں دروازہ کھڑکایا بیٹی دی آواز آئی بابا میں پیو نہیں ہوں بیٹی نالے دروازہ کھلیا نالے محمد کلمہ پڑھ دیئے سینے لا کے کہنے لگا بیٹی یہ شفا ماں کی میں ملیاں کلمہ کنے پڑھایا کہنے لگی بابا ایک بلیل زلفاں والا آیا انہیں ہاتھ پھیریا شفا ماں مل گئیاں انہیں آکھا تیرے باپ نے کلمہ پڑھ لیا بیٹی آخری نبیاں تو بھی پڑھ لیں کہنے لگی بابا بڑے نصیبہ والیاں کعب کہنے لگا میں تیرے نالوں بہتا نصیبہ والا نہ نبی نو بے کے کلمہ پڑھ کے آیا کہنے لگی بابا میں تیرے نالوں بہتی نصیبہ والیاں تو تے جا کے پڑھ کے آیا ہے میں نو آ کے پڑھا کے گئے تو جا کے پڑھے میں نو آ کے پڑھا گئے نے حبیب نے پھر اتھے کھلو کے مکے وال چہرہ کیتا تے کہنے لگا واہ واہ شان محمد تیرے واہ واہ رتبے تیرے بیٹھا وچ مکے دے ہومیں ہاتھ یمن وچ پھیرے تو انا ارسلنا کا شاہدہ میرا نبی ہر جگہ حاضر بھی ہے ناظر بھی ہے بیٹھا پاویں مکے وچ ہووے ہاتھ یمن وچ پھیرے آج ترجمہ انا ارسلنا کا شاہدہ دا تو ایک کہہ رہے نے جی وہ بھی اے بھی کہہ رہے نے ایک شیر تے اے بھی کہہ رہے نے ایک ایک تنہ دا جی ایک کہندے نے میاں محمد بخش دا شیر ایک کہندے نے مصطفیٰ دہائیاں پہ گئیاں 2-3 سنانے لو جی کہندے نے 2-3 سنانے کیونکہ انہاں دا کی جاندا ہے تے ایک کہندے نے پڑھ دیو صدا واسدا روے پڑھیے سارے بھائی مینوں کہندے پڑھی جاؤ تے آپ تو سبحان اللہ بھی نہیں آکھدے یہ بڑے سیانے نے مولوی کھنگورا مارے تے نال دے نو کونی مار کے کہندے نے مولوی گئے تے ازی آ کے سبحان اللہ کو تے دل جی کر لیندے نے سبحان اللہ اچھا بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا تو سلطان حسن دی نگیری راج سلامت تیرا
کری کچھ میرا تے عشق جنا دی ہڈی رچیا اتے ٹر دے اپنی ٹورے غیروں دی گل او نہیں سنے دے کانے اونا دے ڈورے اے ٹر گئے نے دلدار دلاں دے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کھنڈ دیتی جدی آراؤں اے باپ مرے پھر ننگا ہووے ویر مرنے کنڈ خالی اے ماواں باج محمد بخشاؤ اے کون کرے رکھوالی تے باغاں دے وچ ہریل توتا پھردا ڈالی ڈالی کہ جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی تو بھائی ایک اندر مصطفیٰ دہائیاں پہ گئی ہیں کیڑا کیڑا ماندہ کہ واقعی مصطفیٰ تو دہائیوں پہ انہیں ایتھا یاد رکھ کے مل کے سارے میرے نال پڑھئے مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں مصطفیٰ رب اگے سجدے خدایاں پہ گیاں اور تو جنا بھی کٹھڑی چک کے ٹر پیوں حق دی راتیں پھر او مائیاں پہ گیاں مصطفیٰ دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اللہ تعالیٰ میری توڑی حاضری نو قبول فرمائے تھانو سارے نو دنیا واخر دیا بلائیاں بجران برادران اللہ سلامت رکھے آمین واخر دعوایات الحمد مصطفیٰ جان رحمت پہ شمع بز میں ہدایت پھیلا کو سلام جس سوہانی گھڑی چمکتے پاک چاند اس دل افروز ساعت پھیلا کو سلام اے خدا کے لاڈلے پیارے رسول یہ
سلام آجزانہ ہو. یا دعا کر لو پہلے, دعا واسطے ہاتھ کھڑے. من ہدیتاً توفتاً پیش کرنے یا رسول اللہ غلاموں کی طرف توفہ قبول فرماؤ. تمام ارواح مقدسات دی بارگاہ درجہ بدرجہ پیش کرنے تو بعد جناب چودھری احمد بجران صاحب دے دادا دادی نانا اور دیگر عزیز و قربا اہل محلہ جتنے بھی اس دار فانی نے چھوڑ کے دار بقا چلے گئے, تمام دی ارواح پیش کرنے قبول فرماؤ. اسی جتنے حاضرہ ساڑھے جتنے خویش و قربا تحقیق کرام فرمانے انہوں دی ارواح پیش کرنے قبول فرما. آدم علیہ السلام تو لے کے قیامت آخری مومن تک سب نو پیش کی تو قبول فرما. نبی کریم علیہ السلام دا صدقہ تمام دی بخشش و مغفرت فرما. چودھری احمد بجران صاحب, چودھری عاشق بجران صاحب, ساری بجران برادری, یہ سارا خانوادہ تیرے محبوب نے پیار کر دے, حضور دا میلاد منایا. الہی نے سب دی حاضری نو قبول فرما کے تے ذریعہ نجات بنا. کاروبار, مال, جان, صحت, عمر, عمل, رزق, کمائیاں چ برکت عطا فرما. روحانی جسمانی مرضاں, تکلیف, مصیبت, پریشانیاں دور فرما. نبی پاک دی ولادت طیبہ دے لمحیاں دی خیرات عطا فرما کے نیک تے صالح اولاد نورینہ سب نو نصیب فرما. ساڑیاں اولاداں نیک صالح زندگیاں عطا فرما. بیمارن سے تے کامل عاجلہ نافع عطا فرما. گھرن چ اتحاد, اتفاق, محبتاں دی دولت نصیب. مفسدین دے فساد ظالمین دے ظلم تو محفوظ فرما. الہی نبی کریم علیہ السلام دا صدقہ احمد بجران صاحب دی والدہ حضور دی امی جان دا صدقہ انہوں سے کامل عطا فرما. والدین دے سائے اولاد دے سر تے ہمیشہ سلامت فرما. وڈیاں نو چھوٹیاں نال شفقت, چھوٹیاں نو وڈیاں دے ادب دی توفیق عطا فرما. اس مسجد دے امام صاحب, خطیب صاحب, مؤذن, نمازی, انتظامیہ, اہل محلہ, اہل علاقہ, معاونین, الہی تمام نو برکات عطا فرما. الہی نبی پاک دا صدقہ حضور دے پہلے سجدے دا واسطہ سانو سب نو پنج نماز با جماعت مسجد ادا کرنے دی توفیق عطا فرما. ساڑیاں پیشانیاں نو سجدیاں دے لطف نصیب فرما. الہی دین دنیاوی معاملات آسانیاں نصیب فرما. ساڑھے ظاہر و باطن نو اپنے محبوب دے نور دے نا روشن تے منور فرما. الہی رسول کریم دے گنبد خضرہ بیت اللہ دیاں ہر سال بار بار زیارت حاضری مرا حج نصیب فرما. نوجواناں نو پاکیزہ جوانیاں نصیب فرما. بزرگاں دی بزرگی چ برکت عطا فرما. بچیاں نو عشق رسول دی دولت لازوال نصیب فرما. بہنا بیٹیاں اپنے گھر خوشیاں سکھ سکون دی دولت نصیب فرما. وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آلہ صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.